اے محبوب فرما دے نماز دا مالک کون ہے؟ نماز پڑھی کر جرا نماز پڑھ دے وہ رب کو منے دے کل ان صلاح دی جڑے ویلے نماز ہے رب دی تے اساں پڑھوں تو رب دے بن ویسو نا تے نہ پڑھوں ایک پڑھی تے ایک نہ پڑھی دو پڑھیں تے ترائے یا فجر پڑھی تے چار معافی ہیں سمجھانی وے یا میں سمجھا نہیں سکتا جیرے ڈیندا سارے گھراں دے اندر نماز کہنی سارے گھراں وچ بے پر یقین کرائے رزق عام ہے اناج عام ہے تے بندہ نہ شکر ہے کیوں اللہ ناراض ہے جرا بندہ رب دا بن ویندے والو کو جو کچھ ملدی ہے نا آدھے شکر تے الحمدللہ آدھے شکر تے الحمدللہ کھانا کھا تے شکر تے الحمدللہ نہیں ملتا صبر کریں دے مومن وہ ہے جی کو مل ونجے تو کھا گنے نہ ملے تو صبر کرے تے کامل وہ ہے جی کو مل ونجے تو دوجھا کو دے وے نہ ملے تو صبر حضور دے غلامان دی سنت مومن وہ ہے جی کو مل ونجے آخر شکر کر تے کامل وہ ہے جی کو مل ونجے تے دوجھا کو دے آپ صبر جی میں حضور دے غلام شہید تھیوان والے شہید تھی گئے تے موت دے قریب ہیں آدھے ہیں العطش پانی دی ضرورت ہے حضور دا غلام پانی گنتے آئے وہاں کے پہلے ان دی ضرورت سارے کو ہے وہاں کے کو ضرورت ہے ایویں ضرورت بے دی پوری کرنے رب دے پہنچ کریم رب دے کنے پہنچ اے ہے کاملین دا سفر دعا کرو اللہ آپا سارے کو محبوب دے صحابہ دے طریقے دے محبوب دے حکم دے دل و دماغ جھکاون دی توفیق عطا جیرے ویلے میرے عزیز دوستو اساں کہیں چیز دے مالک کہنے نماز دا مالک ہوئے و نوسکو کی قربانی دا مالک وہ ہوئے کون ہے اللہ جانور کون نے دے رزق کون نے دے آپ تو ذبح کرنے دے نا ہی واسطے امام علی مقام نے 72 تن قربان کرتے وال اعلان کیتے جان دی ہوئی اسی کی تھی حق تو یہ حق ادا نہ کریم ربا یہ 72 تیڑا میں تیڑا میری جان تیڑی جان دی ہوئی اسی کی تھی حق تو یہ ہے حق ادا نہ ہوا لوگ اکھیشن امام علی مقام کوفے مکہ چھوڑ مدینہ چھوڑتے 72 تن قربان کر دیتے ہے بھی حق شہادت تو فائی کیتے سب کچھ اللہ دی راہ تے قربان کر دیتے انہاں دا اپنا نظریہ جان دی ہوئی اسی کی دی حق تو یہ حق ادا نہ ہوا تہیں واسطے آخر اعلان کیتے میں حق دا پاک سپاہی ہاں دیندا اکبر اصغر ماہی ہاں تونے گھر دا گھر لٹیج ونجے میں چاہندا دین دی شاہی میں چاہندا دین دی شاہی ہاں میں راکب دوش نبی دا ہاں اتے بچڑا شیر جلی دا ہاں تونے تیراں دی برسات ہوئے ہر رات سلاں دی رات ہوئے ہر جور جفا میں سہ سکدا ہے گرا دی رب دی ذات ایمان داری دی گالے امام حسین دا قاتل امام زین العابدین دے تھیوان آئے آکھے میں دیکھا امام زین العابدین نے یہ گال دے وال دعا میں جلے ویلے پہنچے امام زین العابدین نے کھانا کھوائے وال واپسی جلے اٹھیا کہ میں پہنے پہچانے ہوں آکھے او تیرا کام اے سادہ کام اللہ
اللہم صلی علی سیدنا و مولانا محمد کریم ربا ساری حاضری کرے اللہ بی بی دے درجے بلند چکر اللہ ان دا سفر آسان فرما جویں سونی موت تے سونا جنازہ جمعۃ المبارک سید الایام عظیم دی ماہ محرم دی فضیلت امام علی مقام دی شہادت نواس رسول دی قربانی اون دا صدقہ کو جنت الفردوس جنت العدن نصیب جنت طوبہ نصیب تیرے نماز قرآن دے اندر بانی دی کمی کو تائی پا بلا حساب جنت داخل تمام خاندان کو اولاد کو صبر توفیق دے اجر عظیم عطا فرما ارحم علینا یا رب الراحمین فاللہ خیر حافظ وہو ارحم الراحمین مولا ساڈا آخری وقت ہوئے لبا تے جاری ہوئے لا الہ الا اللہ